کی بھائی کم آ؟ اندروں بھائی جیہڑا سامان۔ میں دس تا، میں کہیا وی اندر جیہڑا گند روڑے۔ دسنا نئیں ہونا، کرنا ہونا کم۔ اچھا بھا جی، ٹھیک آ۔ دس تا جی۔ بوری لے آنے آ بھائی۔ چون دی، سیمنٹ دی؟ سیمنٹ دی بوری۔ ٹھیک آ۔ تے وائٹ سیمنٹ کیہڑا لیاؤنا؟ وائٹ سیمنٹ لیاؤنا کہ چونا لیاؤنا؟ لیاؤنا۔ اے سی نے کر تا ایسا کباڑہ کہ کیا بات آ۔ پیٹیاں سیلابیاں گئیاں وا، بسترے سارے سیلابے گئے آ۔ پڑھدے سی، ایہہ کم کردا سی، جا جا کے بسترے جتھے جی کردا سی کاڑھے تک سٹے ایہناں نے بسترے۔ چیچہ وطنی توں سٹارٹ ہوئے آ تے لاہور تک ایہہ بسترے سٹدے گئے۔ ہلے کہندے لبھے نئیں بسترے۔ میں تاں نال نال بنا کے رکھدی سی نا۔ سارا کم کر لینے آں۔ اچھا۔ کوئی کم نئیں چھڈیا۔ اوہ کی کہندے ہوندے وی روٹی کنے ٹائم کھائیں گا؟ روٹی تن ٹائم۔ چھ ٹائم چاہ پیاں گا۔ آہ وا جٹو دے تل، ایہناں نے سردیاں دے سارے ویاہ ویکھنے۔ واہ ماشاءاللہ، تباہی نئیں پٹ تی، منٹ نئیں لایا یار۔ اکھ وی نئیں جھپکن دتی، ساریاں نوں ویکھن وی نئیں دتا وی چڑھیا کداں۔ ایہہ تاں امبر چڑھن نئیں دیندی کسے نوں۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کداں گزردا وا، کم کار کی نیں اج دے تے اج the routine کی آ، تہانوں دکھاؤندے آں۔ ولاگ نال جاؤ جڑ تے انشاءاللہ تہانوں مزہ آئے گا۔ جے مزہ آیا تے چینل نوں سبسکرائب لازمی کر لیو۔ تے دھپ چڑھ گئی آ واہوا ساری اج۔ اج گئے اسی پٹھے لین، میں، ملنگی تے وسیم، ٹھیک آ، تے فون چھڈ گئے اسی گھرے تے اوتھوں آئے اسی تقریباً لیٹ۔ دھپ سانوں واہوا چڑھ گئی۔ پہلاں بڑا سوہنا موسم سی تے ہن چڑھ گئی آ دھپ۔ آؤندے ای سب توں پہلاں ماشاءاللہ جی وسیم لگ پیا وا پٹھے کترن۔ پٹھے واہوا لے کے آئے آں اسی۔ لو جی۔ ٹھیک اے، کتری جا، کتری جا۔ چیک کرو، ریڑا واہوا لے کے آئے آں تل کے۔ جی کھرلیاں آہ چیک کر سکدے او، صحیح ہو گئیاں، سک سکا ہو گیا وا۔ اور رہ گئی آ صرف باہروں، اوہ آپاں کر لینی آ آپ ای پلستر تھوڑی دیر تک۔ چونا، وائٹ چونا تے لے کے آؤندے آں دوسرا، دوسرا نوں کی کہندے، سیمنٹ۔ تے بس اس توں بعد ایہنوں ماردے آں سیمنٹ شام نوں کر کے تے ایہنوں وائنڈ اپ کر داں گے، فیر باقی چیزاں ہو جان گیاں کور۔ تے ایدھر اج نا مال اپنا ہو گیا لیٹ، دھپ واہوا چڑھ گئی ہن تے ایہہ وی بنھی جاندے آ جٹو سیم۔ تے ایمبر رانی وی بھکھی سی اج، ایمبر رانی نوں ہن پائے آ پٹھے۔ ہن آئے آں تے ہن ملنگی نے نا گھاہ وڈھ کے بڑا سوہنا پایا وا۔ سویرے پٹھے پائے سی لیکن ایمبر نے کھادے نئیں چاء دے نال۔ تہانوں پتہ کہ باجرہ وی اج کل چاء نال نئیں کھا رہی۔ جدوں دا کھبل کھان لگی آ اس ٹائم ماشاءاللہ نا اودوں دا ایہہ لگی ہوئی آ کھبل گھاہ تے ای بہتا، وی مینوں کھبل پاؤ تے میں مطلب وارے رہنا واں۔ تے ماشاءاللہ ایتھے بڑے سکون دی چھاں وا، چیک کرو ذرا۔ مال بنھ تا اوتھے، ایمبر رانی بنھ تی ایتھے۔ ایمبر رانی، ہیلو۔ ہاں جی، کھا رہیاں نیں پت ویلاں، آپاں کڈھ دینے وچوں۔ ہاں وی، کلا کھبل کھا توں۔ لو جی، سوہنا گھاہ ماشاءاللہ وڈھ کے لیاندا وا ملنگی نے تے بڑا سوہنا پایا ہویا وا۔ ایہہ آ وی کھا لوگی تے رج جوگی سکون دے نال۔ نالے سیم ہن ایدھر لگے ہوئے آ۔ او منٹ مارو، بنھو، بنھو یار، نال ہتھ پاؤ۔ بھائی کم ہتھ کرنا، بہت کم آ۔ کی بھائی کم آ؟ اندروں بھائی جیہڑا سامان۔ میں دس تا، میں کہیا وی اندر جیہڑا گند روڑے۔ دسنا نئیں ہونا، کرنا ہونا کم۔ اچھا بھا جی، ٹھیک آ۔ دس تا جی۔ تے اوہ کم نبیڑو سارے۔ اوہ وی کر دینے آں، ہور حکم کر۔ صفائی کر کے پٹھے پائیے کھرلیاں۔ صفائی اندروں، کھرلیاں صاف آ، ٹھیک آ، صرف روڑے چکنے آ آپاں۔ ہاں۔ تے روڑے چک کے آپاں اس توں بعد بالکل پھوڑا مار دینا وا۔ تسیں اوہ کر لیو، میں ایہنوں پانی دے لوں گا۔ 2 دن ہو گئے، ویسے ٹھنڈا ای سی ویسے تے۔ ہاں۔ تے نا فیر وی بس سکا پانی لاؤنا ای لاؤنا اے۔ چلو ٹھیک آ، دے لینے آں۔ ملنگی صاحب، آپاں کل وی نئیں پانی پایا۔ نئیں، اج پا دینے۔ پکی گل آ؟ کوئی ہور جیہڑا پودا شودا اوہ وی سیٹ کر لئیے۔ اوہ وی ڈگن والا، اوہنوں لا دئیے۔ چلو لا دینے آں۔ جیہڑا جیہڑا ڈگن والا لگدا نا تینوں، اوہدے نال بھلا کی کرنا وا؟ سوٹی لا دینی آ۔ ہاں، آہ سوٹی بڑی سوہنی لائی آ۔ آہ دیکھو نا، گھاہ اج سویرے تڑکے دیکھیا، بڑا سوہنا ہویا ہویا سی۔ آہ چیک کرو ذرا، فیل ہو رہیا وا کہ ہن گھاہ ہویا وا۔ لو جی چیک، صرف آہ جگہ رہ گئی اپنے کولے، ایہہ وی آپاں کردے آں۔ تے خرگوشاں نے آہ بڑا تھوڑا کم خراب کیتا کہ آہ جیہڑا پٹ دیندے آ نا، ایہہ بڑی ماڑی چیز آ، باقی تے سارا کجھ آل گڈ آ۔ آہ دیکھو ذرا، ایدھروں تے ماشاءاللہ بہت سوہنا ہو گیا، آہ رہ گیا تھوڑا جیہا، وی انشاءاللہ کور کر لینے آں جی۔ ماشاءاللہ نہاتی دھوتی جاندیاں وا بڑے سوہنے طریقے دے نال۔ تے ایدھر چھڈ تا جی پانی، اسیں کہیا ہن پانی پا لئیے اس توں پہلاں کہ دھپ جاندی رہوے۔ موسم سوہنا وا لیکن دھپ آ، تے ایہہ آ وی دھپ دے نال نال وی کم سوہنا بڑا نبڑ جوگا اپنا پانی والا، کیونکہ موٹر چلدی تہانوں پتہ اپنی سولر تے۔ لو جی، آہ تاں بڑا سوہنا کم کیتا ہویا نا جیہڑا نظام، ایہہ مورا نئیں ہوندا۔ آہ بہت سوہنا کیتا اے۔ لو جی، اوہ تک چل جاوے پانی، فیر آپاں تھوڑا جیہا پیپ نوں ایدھر رکھ داں گے تاکہ آہ جیہڑا اے نا اتلی ٹبی جیہڑی ایہہ وی صحیح ہو جاوے۔ ٹبی نوں ہن کوشش کراں گے آپاں انشاءاللہ کہ ایہہ تھوڑی جیہی نا چھانگ کے دوبارہ گھاہ لایا جاوے ایہدے اتے۔ مڑیو، کون چلا بئی، دسو ماڑا جیہا۔ کون کون؟ بھائی توں پراں ہو کے چل، اسیں جا رہے۔ تے ملنگی نہیں جا رہیا؟ ہیں؟ ملنگی؟ ملنگی۔ ہیں؟ نہیں، توں فیر کم کر۔ اوہ اٹاں چکو بھائی جان۔ آپاں اودھر ہونے آں۔ اچھا میری گل سن وسیم، کنا لے کے آؤنا وا؟ بوری لے آنے آں بھائی۔ چون دی، سیمنٹ دی؟ سیمنٹ دی بوری۔ ٹھیک آ۔ تے وائٹ سیمنٹ کیہڑا لیاؤنا؟ وائٹ سیمنٹ لیاؤنا کہ چونا لیاؤنا؟ اوہ پچھ لیو، مینوں ریٹ دس دیو، میں کال کر کے ویسے پچھ لینا وا۔ وائٹ سیمنٹ جیہڑا وا، اوہدا پچھدا میں ریٹ، تے دوجے دا وی، چونے دا وی۔ تینوں جیہڑا بیسٹ لگا ویسے توں اوہ لے آویں، ٹھیک آ؟ تے اوہنوں پچھ لویں وی آہ چیزاں وا، کھرلیاں وا اینیاں۔ یار بیسٹ تاں اوہی آ، چونا ہی صحیح رہنا وا۔ اچھا۔ سارا اگے چونا ہویا تے آپاں کھرلیاں تے سیمنٹ لا دئیے، ایہہ فائدہ کوئی نہیں۔ چلو ٹھیک آ بھائی۔ چونا ہی لیا۔ چونا لیاؤ، 12 کلو چونا لیاؤ فیر، ٹھیک اے؟ جنا وی تہانوں صحیح لگا۔ ہاں۔ اوکے؟ اوکے۔ لو جی مڑو۔ چل صاحب، ملنگی صاحب، آپاں اٹھیے فیر، ہیں۔ آہ جیہڑا کچرا وا، ایہہ سارا ایتھے نال دی نال لائی آؤنے آں۔ جدوں کل نوں آپاں کوٹھے شوٹھے پاؤنے آ، انشاءاللہ فیر اوہدے اپنے کم آ جان گیاں۔ ملنگی صاحب، ایہہ نال نال ایتھے لا دئیے۔ ہاں، پر دور نہ سٹیں، اوہ پرے نہ سٹ دئیں، مڑ کے کل نوں پیلی واہنی ہووے آپاں تے پھس جائیے مڑ کے، فیر آپاں دوبارہ چکنے پین۔ تے آہ ملنگی دی عقل ویکھ لو جی۔ ملنگی، ماڑی عقل دسیں آپدی ساریاں نوں۔ ایہہ عقل کھلاری کداں توں؟ وجہ کی بنی؟ ایہہ وسیم نے کہیا سی۔ کی کہیا سی اوہنے؟ ساری توڑو توڑ بھر دے کھرلی۔ نہیں، توڑو توڑ بھر، اوہنے ایہہ تے نہیں سی کہیا وی روڑیاں دے اُتے پا دے۔ ایتھے ہن روڑے پئے آ تے مال نے کھانے کداں؟ مینوں صرف ایہہ گل سمجھا ماڑی جیہی۔ ہیں؟ سائیڈ تے ہو گئی یار۔ واہ وے صدقے تیرے۔ جیو ملنگی۔ آہ پٹھے نا آپاں، ہیں؟ کوئی نہیں، آہ چک لے۔ نہیں، وسیم ہوندا نا، آہ سارے پٹھے بڑے سوہنے آ، ککڑیاں نے ہنے کھلار دینے آ۔ ایہہ میرا ویر آپاں چک کے، نہ نہ، رہن دے، ہلے رہن دے، ایہناں نوں کھا لین دے۔ ایہہ جدوں، سن، جدوں آہ مک گیا نا کم تھوڑا جیہا ایدھروں، اوس ٹائم آپاں سارے چک کے نا ایدھر میرا ویر لا دیاں ایہدے وچ۔ روڑے چک لینا آپاں۔ ہاں، ہاں۔ تے فیر کھادی جانی اے۔ چلو ایداں کر لا، روڑے چک لینے پہلے۔ لو جی، روڑے چک لئیے فیر۔ کے جاواں؟ صدقے جاواں۔ اگے بوری بیٹھی سیمنٹ والی۔ بھائی جان، تینوں میں کہیا سی کال کر لو، اوہ چلے گئے۔ اج تہانوں پتہ وی سی جمعہ وا۔ میں کہیا یار شاید وی ہلے نہ گیا ہون، کیہڑا جمعے the time ہویا ہلے یار۔ 12:30 ہو چلے بھائی، بند کر کے اگلے چلے گئے آ۔ آہ کی لے کے آئے آ؟ ایہہ پودے آ۔ کچھ نہیں لبھا تے کچھ تے خوشبو لبھا۔ ایہناں دی، پبری ایہناں نوں کہندے آ۔ کی کہندے آ؟ پبری کہندے آ۔ پبری۔ پودینے ٹائپ ہوندے آ۔ اچھا، ہاں، پودینے ٹائپ جیہے لگن ڈئے۔ ایہہ کس واسطے آ؟ ایہہ لاؤنی آ بھائی جی اوتھے۔ باہر مروچ لیاندے۔ چلو لاؤ فیر۔ او ملنگی، ہیلو۔ یار ویسے ہی دھون لگیا۔ ایہناں نوں کی ہو گیا سی؟ ہیں وی؟ گوہا چکدا سی، گوہا لگا سی۔ تینوں ٹیوب ویل تے نہ چھڈیا واں؟ ایتھے گھاہ پٹیا جاندا ظالما، ارے آ کے دھو لیا کر جے کوئی وی کارا کرنا ہوندا تے۔ آہو، ہو ہی گیا تقریباً ٹھیک ٹھاک۔ ایدھر آ جا ہن، چاہ پیا دے۔ بےبے تے تھک گئے اج۔ ہور میں بسترے بُسترے کڈھے آ تے سارا کارا کرا لیا فیر۔ ہاں۔ چلا چلا کے اے سی، کہندے سی اے سی لیا لیا، بڑا سکون ہو گیا۔ اے سی نے کرتا ایسا کباڑہ کہ کیا بات آ۔ پیٹیاں سلابیاں گئیاں وا، بسترے سارے سلابے گئے آ۔ سانوں ساری عمر دتے نہیں۔ 25-26 سالاں دے اسیں ہو گئے، کڈھ کے سانوں شنیل دی رضائی کوئی وکھائی نہیں۔ میریاں 10 شنیل دیاں رضائیاں سی تے دو رہ گئیاں، ساریاں تسیں پاڑیاں۔ اسیں کتھوں پاڑیاں؟ اسیں کیہڑا لاہندا؟ لاہور ایہناں نے جیہڑے پڑھدے سی، ایہہ کم کردا سی، جا جا کے بسترے جتھے جی کردا سی کاڑھے تک سٹے ایہناں نے بسترے۔ چیچہ ونی توں سٹارٹ ہوئے آ تے لاہور تک ایہہ بسترے سٹدے گئے۔ ہلے کہندے لبھے نہیں بسترے۔ میں تاں نال نال بنا کے رکھدی سی نا بسترے۔ بےبے، اوہ ٹھیک آ، لیکن تسیں نا بستریاں والا حساب وی ہن سکون آ، گدے وی سارے سلابے گئے، رضائیاں۔ تے ہے نا ایہہ گلہ رہیا وی نہ مینوں کھان نوں دتا، نہ پاؤن نوں دتا، نہ لین نوں اُتے دتا۔ آ لو جی، نال ہی میرے سر گلے پے گئے آ۔ تیرے نہیں گلے، توں آپ ہی کردا گلے۔ ساریاں رضائیاں ہن باہر کڈھیاں ہوئیاں تے اینوں پورا ویہڑا بنیا ہویا پھلاں والا۔ آہو، ایہہ پرانیاں رضائیاں پھلاں والیاں ہوندیاں نا، ساریاں نوں پتہ وا۔ تے اپنا ایدھر وی ماشاءاللہ کم ہو گیا وا۔ ہاں وی منڈیو، ہیلو۔ صفائی کیتی جانے آں۔ منڈا ہن دوجا، ملنگی نوں گھلیا سی چاہ بناؤن کہ ملنگی صاحب سانوں چاہ پیا دیو۔ اوہ توں فیر ایتھے آ گیا۔ بنان لگا آں۔ بنا دے یار چاہ ہن تیرے۔ پاٹے نہیں لینے شام نوں۔ ہاں جی بھا جی۔ پاٹے نہیں لینے، ایہنوں کہہ جلدی کر لے۔ کی کرنے نیں؟ پاٹے نہیں لینے، ایہنوں کہہ پیسے۔ اچھا۔ اوہ ایہو گل کر گیا ای۔ کہندا ایہنوں کہہ وی شامیں پیسے کیہڑا پاٹے ہوئے لینے آ، چھیتی کر۔ اوہ کہندا چھیتی کر۔ ہاں، ملنگی دا حکم منیا کر۔ نہیں نہیں، ملنگی بہت سوہنا کم کردا اے۔ پہنچ۔ لو جی، آیو ایری صاحب، ایں ماڑا جیہا انٹرویو دے دیو۔ لو جی، بندہ آ گیا۔ سب توں پہلاں تے بھائی تینوں ویلکم آ ساڈے ولاگ چ تے ڈیرے تے دوہری واری۔ ایہہ اودوں اوہدے جڈا سی، اوہ جیہڑا جاندا، اوہ ویکھیں نا، او ملنگی، لتاں نہ ڈگ نا بھائی، اڑ کے پہنچ۔ ایہدے جڈا سی جدوں ایہہ آیا سی ڈیرے، سیم ہونے، سیم جڈا ہی سی نا تقریباً۔ ہاں، سیم جڈا سی۔ سیم جیہڑا سی نا جدوں ایتھے آیا سی، سیم ایہدے جڈا سی۔ آہ ویکھ۔ ایہہ بالکل ہی نکا جیہا۔ ایہہ بالکل ہی نکا جیہا سی، باگڑاں کھیڈدا ہوندا سی۔ تے اودوں آیا سی، اپنے کول منڈا آ گیا مڑ کے، ناں ہیگا اظہری تے اظہر نہیں، اظہر۔ نیازی آ۔ اظہر تے ویسے سارے کہندے آ نیازی۔ ٹھیک ہے جی۔ سو ایہہ آ گیا نیازی اپنے کول۔ تے ہر بندے نے ایہہ کہنا وی بندے بہت ودھائی جاندے آ، مسئلہ کی آ؟ مسئلہ کوئی نہیں۔ ایہہ وی کسے نے نہیں کہنا وی ساڈے نال بندہ نہیں ٹکدا۔ نہیں۔ ٹھیک آ۔ بندہ بھائی ٹکنا نہیں۔ آہ جیہڑا بندہ ہے نا، ایہہ جھلا ہے۔ میں بھائی جھلیا، مینوں مجبوری آ۔ ایہہ مجبوری دسو کیہڑی آ؟ چشتی وی مجبوری دس کے گیا سی۔ مجبوری بھائی گڈی چلاؤنی آ۔ میری گل سنو نا، ایہنوں آہندا جنگلی کیڑا۔ ہاں۔ ایہہ 4 دن اوتھے لا لے تے 4 دن اوتھے لا لے۔ ہاں، ایہہ بھج وگدا ہے۔ ایہہ بھج جاندا ہے۔ مطلب ایہہ کوئی ٹکیا کائی نہیں جاندا۔ نہیں ہے۔ 2 مہینے ایتھے لا لے، 2 مہینے اوتھے لا لے۔ ہاں۔ بھائی گل ہی 2 مہینیاں دی ہوئی سی۔ تیری مہینے دی گل ہوئی سی؟ ہاں، مہینے دی ہوئی، مہینہ میں ودھ لا چلیا۔ اچھا، ہن آہ گل آ۔ ایہہ ہن جانا وا، کتھے جانا توں؟ میں راولپنڈی۔ اوتھوں نہیں مڑدا؟ اوتھے جانا۔ ایہہ کہندا وا وی میرا نا پنجاب چ ہوندا ایدھر، مطلب جیہڑا آہ پنجاب آ نا، پوٹھوہار والا نہیں، جیہڑا مین اپنا ایدھر والا، ایتھے آ کے کہندا میرا ہوندا رنگ کالا، گرمی بڑی آ۔ ہاں۔ تے اوتھے ہیگا پہاڑی علاقہ جیہا، اکھے میں اوتھے رنگ چٹا کر لینا، پر رولا رنگ چٹے دا ہی آ۔ رنگ چٹا نہیں ہونا ایہدا۔ ہاں؟ اوتھے بھائی جان اپنا ایریا کشمیر میرے نال پیندا، کشمیر پھر آئی دا۔ ہاں۔ تے ایتھے تینوں اسیں کیا پٹھے لیا کے دتے ہڑتالی چ، اوتھے جا کے پھر تر کے آیا کر۔ بھائی، ایتھوں کی ٹریکٹر تے جانا تے ٹریکٹر تے مڑ آؤنا، اوتھے بندہ اکلا جاوے۔ چلو توں سکوٹر تے چل جا کے ٹریکٹر اسیں مگر لیا کراں گے۔ ہڑتالی کیہڑا وا شہر آ جتھے پھرنا؟ فیر بھائی جان میں زندگی رہی تے فیر پرانے جنم چ ملاں گے۔ پرانے جنم چ۔ نویں جنم چ۔ نہیں، اج تے ہیگا، کل وی ہیگا۔ 2 دن ہیگا۔ 2 دن ہیگا۔ ہاں۔ لو میں پہلے دس تا وی ایہہ جان چھڈ چلیا، مطلب چلیا یار، نہیں، بڑا اسیں رل کے کم کیتا ہے، تسیں وی بڑا ایہنوں اپریشیٹ کیتا ہے۔ نہیں، نہیں، اسیں بہت صفائیاں صفوئیاں 2 دن کرا لو چنگے۔ نہیں، نہیں، اسیں کم کرنا ہے ہن 2 دن۔ ملدے رہواں گے بھائی ولاگ دے وچ، ناراض نہیں ہونا، ٹھیک آ؟ گال نہیں کڈھنی۔ گال نہیں کڈھنی، باقی جو مرضی ہو جاوے۔ تے لو جی اظہر صاحب، تسیں دسو کی کر لیندے ہو؟ سارا کم کر لیندے آں۔ اچھا۔ کوئی کم نہیں چھڈیا۔ اوہ کی کہندے ہوندے وی روٹی کنے ٹائم کھائیں گا؟ روٹی تن ٹائم۔ چھ ٹائم چاہ پیاں گا۔ یار گل ایہہ آ، مذاق دی جگہ مذاق رہ گیا۔ تینوں پتہ ہے، نہیں، نہیں، اوہنوں سانوں سارا پتہ، ہر کم ہی کر لیندا وا۔ ٹھیک ہے، جیہڑا جیہڑا آپاں ایہنے آکھی جانا، ایہنے کری جانا وا۔ نالے سانوں وی آکھن دی لوڑ نہیں، ایہنوں آپ نوں پتہ وی کی کی کرنا وا۔ ٹھیک آ، ڈیرا ایہدا ہی آ۔ تے لو جی، بس گل ایہہ آ، نال آپاں سری چیزاں جیہڑیاں نال دی نال نا ڈیرے دیاں سیٹنگاں ماردے رہنا وا۔ اوہ کردے رہواں۔ کہ وی کچھ نہ کچھ کر لیا۔ اٹ ڈگی آ، ایہہ آپاں جوڑنی آ، اوہ فلانا کرنا وا، ایداں۔ ایہہ زیادہ ضروری آ اپنے واسطے۔ پٹھے، چلو پٹھے پُٹھے دے نال آپاں پاؤنے ہی پاؤنے آ۔ پر نہیں بھائی، اپنے نالوں بھائی ولاگ والے سیانے، اوہناں نے کمنٹاں چ دسی رکھنا جی آہ۔ اظہری آہ کر لا، اظہری آہ، نیازی اج آ تے نیازی اج آ، ہیں؟ بھائی مینوں کہندے سی، ہاں، جو اوہ برانجی چک لو تے فلاں اٹاں چک لو، تے آپاں چکی جاندے آں۔ جے اوہناں نے کھرلیاں دا کہہ تا، آپاں کھرلیاں بنا دتیاں۔ ہاں۔ کلی دا کہہ تا، کلی کر تی۔ ہاں۔ ہن جو کہن گے تے آپاں اوہی کراں گے۔ نہیں، ہن اوہ جو کہن گے، جے کہن رک جا تے فیر؟ بھائی رک جاں گے۔ ایہہ گل اوہناں دے جنتا دے نال نال ٹرنا بھائی آپاں۔ بھائی، ایہہ رکنا کوئی نہیں گا، کوئی بندہ دے منہ دا سواد نہ خراب کرے۔ ایہنے ایہہ کہہ دینا وا، ہاں میں 2 دن رکدا، ہن میں چلاں۔ ہاں۔ ٹھیک آ، تے میں آؤں گا ضرور۔ بھائی ملدے رہواں گے، ٹینشن نہیں لینی۔ آ چشتی جنا کو سانوں چشتی ملدا، اونا کو ایہہ ملوگا، کیوں سیم؟ تے باقی چلو خیر۔ بھائی، پنج انگلاں اکو جیہیاں نہیں ہوندیاں، ایہناں چ فرق ہوندا۔ لے۔ ہاں جی۔ لو جی، باقی اظہری، اللہ رکھے خیر سکھ۔ آپاں کر دینا کم اج توں سٹارٹ۔ تے آ ہن نا، آہ گوہا اک واری چک کے سوہنا بڑا صاف صفائی جی کر دیو۔ ٹھیک ہے جی۔ تے ملنگی تے ایہناں نے کرنا ہے۔ بھاجی کل وی کروگا۔ ہاں۔ نہیں، توں پراہنا اج؟ تے 2 دن مستری لگا رہیا نا۔ کراں گے شام ٹائم۔ اچھا، ٹھیک۔ 2 دن مستری لگا رہیا، اندروں اسی صفائی نہیں کیتی اسی۔ تے ہن صفائی سفوئی کر کے تے، ہاں، صفائی کر لو نا، تے ملنگی چاہ لے کے آؤندا تے چاہ پینے، اوہ وی بھر جائے گا اونی دیر نوں۔ اللہ رکھے خیر سکھ۔ فیر اگلا کم جیہڑا گھنٹہ سونا وی آ یار۔ سوں جی، سوں جی یار، سوں جی۔ نہیں، سوں جی۔ ویکھ کے کہنا ایہہ بندے نے نشہ کیتا ہویا، لیکن نیند نہیں، نہیں، کوئی نشہ نہیں توں کردا۔ بھائی، مینوں نیند آؤندی آ۔ ہاں، رات نوں 12 وجے تے والی بال توں آؤندے، نیند تے آؤنی آؤنی۔ ہٹدے نہیں ایہہ بڑوال بنے آ۔ چلو، اللہ خیر کرے۔ بس ایہہ صفائی سفوئی کر لین، فیر ملنگی چاہ لے کے تے چاہ پیئے تے فیر اگلا کم سہیڑدے آں۔ واہ ملنگی، کیا باتاں تیریاں۔ آئے ہائے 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 ہائے، واہ واہ واہ، چاہ تے ہوئی نا۔ ہیں؟ بھا جی مہربانی، شکریہ۔ موسم بڑا سوہنا وا، ہلکی ہلکی کن من جیہی ہون لگی سی لیکن نہیں ہوئی۔ ہوا چلی آ تھوڑی جیہی تے آپاں پہنچ آئے آں جٹو دے تلاں چ۔ ہاں وی جٹو۔ آ گئی تے ساڈے تلاں دیاں دو ڈھیریاں ڈگ پئیاں۔ تے ایہناں نوں ہفڑا دفڑی پے گئی، ساڈے تل گھر گئے۔ ہور ایہناں نوں ویچ کے ای اسیں ہن سردیاں دے سارے ویاہ ویکھنے آ۔ ایس نوں میرے ابے نے بہت لارے لائے ہوئے، تینوں آہ تے آہ تے جو۔ مطلب ایہناں تلاں دے کر کے ای لارے لگے تینوں۔ پہلاں تینوں لارے مکی دے لگے سی یار۔ ہن فیر مکی وی بیج دینی۔ نہیں، پہلاں جیہڑی مکی ویچی آ ہن، ہور؟ تے اوہتے وی تینوں لارے لگے سی۔ اوہ میں لے لیا سی جو لینا۔ کی لینا، کی لیا سی؟ سوٹ لیا سی؟ نہیں۔ ہیں؟ شرٹاں۔ شرٹاں لئیاں سی۔ یار جٹو بڑا کم یار، تے اینا توں کم کردا تے تینوں شرٹاں لبھیاں یار۔ ہیں وی؟ ہیں؟ لئیاں ای شرٹاں۔ ایہہ آ سردیاں نوں ہن تینوں ایہہ نا، ایس سیالاں دے ویاہ وکھا جانے ایہناں تلاں نے۔ اینا کی ہیگے آ نا۔ وسیم لگا ہویا، سیم لگے ہوئے تلاں نوں کھڑا کرن۔ ایداں نا ایہنوں کھڑا کر دینا تاں کہ ایہہ کِرن نہ۔ جے آپاں تل سٹ دئیے ایداں بھنجے تے ایہہ کِر جاندے آ۔ اوہ کِرن دے نال فیر تہانوں پتہ نقصان ای ہوندا۔ جیویں آپاں جھونا جھاڑی دا وا، ہاں، ایہہ اوویں ای تقریباً جھاڑی دے آ۔ بھا جی، اوداں ای آ۔ بھا جی، ایداں نہیں کری دا، نہ کرو۔ اوئے ہٹ جاؤ، ایہنوں دندل پینی، ایہنوں تے پینی نہیں، ایہدے ابے نوں پینی آ۔ بس کر، بس کر وسیم، بس کر وسیم، بس کر۔ مینوں پتہ ایہنے کھانے، تاں ای تے کیردا پیا۔ لو جی ماشاءاللہ، آہ تل آ جیہڑے ناناں تے کلچیاں تے ہیں لگدے آ۔ آہ چیک کرو جی ماشاءاللہ، تل جٹو تہاڈے سوہنے آ، ہے نا؟ لو جی ماشاءاللہ، اللہ بھائی تیرے نصیباں چ کرے، سوہنا سوہنا ریٹ لگے۔ 11,000 ریٹ آ، 10.5، 11,000۔ پچھلے سال 18,000 سی، ہے نا؟ جے تاں ہو گیا۔ بہت گھٹ سی۔ نہیں، پہلاں 18,000 سی۔ جدوں، ہاں۔ ہو گیا 16، 17,000۔ اوئے ہوئے ہوئے۔ فیر تاں جٹو نے تے ایہدے پیو نے لڈیاں پاؤنیاں نے۔ اوہ وی ایتھے دواڑے چ۔ ایسے دواڑے تے ای بھائی۔ ہاں۔ مڑ کے ایہناں دے سارے خرچے پورے ہو جانے۔ ہاں۔ مکی وی بیجی مکی وی بیجی جانی سوہنی بڑی۔ ہر چیز ای۔ نہیں، مکی نوں تاں اجے روٹر پھیر دینا۔ پر نہیں، خرچہ تاں نکل آؤنا نا۔ خرچہ نکل آؤنا۔ ہاں۔ مڑ کے ایہناں جیہڑا آہ بالن آ، اگلی سائنس ویکھ ایہناں دی۔ ہاں۔ میں کہیا تھریشر چ کڈھا لو، کم چھیتی ہو جاؤگا۔ ہاں۔ نہیں نہیں، اسیں ایہہ نہیں کم کرنا۔ ہاں۔ اسیں ایہہ جھاڑ کے تے ایہدا اسیں بالن بناؤنا۔ اگلی وی ایہناں نے سوچ لئی آ۔ مکی والی گل طرح۔ ہاں۔ کی بنیا سی بعد جٹو؟ کی بنیا سی بئی؟ تریا سی، کتھے آیا؟ نہیں، ایداں ای کردے یار، ہوندا ای۔ ریٹ گھٹیا سی تے جنہاں نے پہلاں ویچ لئی، اوہناں نے 2100 دی ویچی، اسیں 2400 نوں ویچ آئے۔ ہاں، ایہناں نے صحیح ویچی سی، لیکن ریٹ گھٹ گیا سی۔ ایہہ جدن ویچن گیا، اودن ودھ گیا۔ اکثر ایداں ہوندا وا کہ زمیندار نوں اودن مار پیندی آ جدن زمیندار وچارے نے سوچیا وی نہیں ہوندا۔ تے جدوں اکثر ایداں ہوندا کہ زمیندار اکیا تھکیا وچارا سپریواں کھاداں دے پیسے دینے آ، اوہ فیر بندے سر تے آؤندے آ تے فیر بندہ ایہناں مجبوری دے وچ ویچ ای دیندا وا۔ باقی لو جی، ہن کری جاندے کھڑے۔ جٹو صاحب، ایہہ تہاڈا ای آ حوصلہ ہے۔ لو جی ماشاءاللہ کر کے جانے آں، جا کے ایمبراں نوں دینے آں جھٹ کڑیالا۔ تے نیازی گیا ہویا وا ٹریکٹر دے وچ تیل پاؤن، روٹر مارنا ایتھے ایس کلے نوں۔ سو ایس کر کے آؤندا تے فیر کڑیالا دے کے اوہنوں گھوڑی دے لاگے کردے آں۔ تے لو جی، کر لو میرا ویر کھڑے چھیتی چھیتی، فیر چلیے آپاں۔ اوہ اک ڈھیری رہ گئی، دو تے ڈھیریاں سی یار۔ لو وی نیازی نے پا تا اتے، گدی گدی پا تی آ تے قیضہ کر رہے ہیں جی۔ نیازی صاحب؟ قیضہ کیتا۔ ہن ایہہ تورنی آ، کی کرنا اے؟ تورنا اے بس۔ تورنی اے؟ لو جی ماشاءاللہ، واہ جی واہ۔ Can لے کے جانا ایہنوں روڈ نوں؟ لے جا فیر۔ لو جی نیازی صاحب اج توں کرن گے ٹرین ایمبر رانی نوں، ماشاءاللہ۔ چل چل، شاباش۔ لو جی ماشاءاللہ، ایمبر رانی جا رہی آ اوہ تے ازری جا رہیا پچھے۔ تے ہن تہانوں شغل دی گل میں دسن لگا اک۔ اوہ شغل دی گل ایہہ آ وی ایں دی نہیں گئی۔ آہ وچوں دی پٹھیاں دی اوہ کھلا ٹپ گئی آ، کھلا ٹپ کے اوہ پرلی سڑکی تے گئی آ تے 1 سکنٹ نہیں رکی۔ اوہ گئی آرام نال۔ تے ایسی نحس آ، ایں سڑکے نہیں جاندی۔ تے ہور جے اینوں ڈیرے دے مرضی پاسے دی کڈھ لو، اوہدی سدھی سدھی تری جاندی، آپے ای جاندی آ، مسئلہ ای کوئی نہیں۔ صرف اوہی رولا وا کہ اوہ اس راہ تے لگ گئی آ۔ لو وی، ایمبر رانی آ گئی بھج بھج کے۔ اک واری چڑھیا سیم تے اک واری میں۔ ہاں وی ازری۔ ہاں جی۔ کی نچوڑ کڈھیا؟ صحیح نچوڑ کڈھیا۔ کی؟ صحیح، چنگی دوڑدی اے۔ دوڑدی تے چنگی اے۔ ہاں۔ ایہہ ایتھوں جاندی کاہتوں نہیں، اوہدا کی کرنا ہن؟ ایہدا وی حل سوچ لینے آں۔ کی مطلب، کچھ لگدا کہ کوئی ہے حل؟ حل ہے۔ اچھا۔ ایہنوں 5-6 دن ٹوریا نا موٹر سائیکل دے مگر۔ ہاں، ہاں۔ ایہہ سدھی ٹر کے جایا کرے گی۔ اچھا، موٹر سائیکل دے مگر توریے۔ ہاں جی۔ تے چھڈیے دوجے لمے تھاں توں۔ لمے تھاں توں آپے ای کھلی چھڈ دئیے، آپے آ جاؤگی۔ اچھا۔ کھول دئیے۔ مطلب نال ای اتے بہہ کے کھول دینی اے؟ آہ، اتے بہہ کے کھول دینی لمی۔ اچھا۔ جان دے جدھر نوں جاندی اے۔ ایہدی مرضی نال چلنا کوئی 4 دن۔ مرضی نال چلنا۔ لو جی، ٹھیک ہو گیا۔ ایمبر رانی بھج بھج گئی اے تے ازری ہن آپے سانبھے گا۔ ازری دا کم جانے تے ایہہ جانے۔ کیوں ازری صاحب؟ ہاں، ایہہ گل۔ آ لو جی۔ ہاں وی چودھری صاحب، کدوں آئے او؟ بھائی، اوہ روٹر پوا کے آیا، روٹر ماردے پئے چودھری۔ تے میں کہیا چلو ہن تسیں مارو تے اسیں چوائی کر لئی آ۔ ہاں۔ میں کہیا اسیں ہن کوئی اپنی طبیعت بدل لئیے۔ ریسٹ روسٹ کر لئیے، ہیں؟ ریسٹ کر لئیے، نہا نہو لئیے۔ اچھا۔ تے فیر نا سویرے جیہڑا فیر ٹائم نال بندہ جاندا پٹھے وڈھن، اوہ سویر دی سویر دی دیہاڑی اللہ خیر کرے گا، سویرے مک جانا کم۔ ختم کر آؤنے آ۔ ہیں؟ ختم کر آؤنے آ۔ سویرے ختم کر آؤنا، سویرے آپاں اوہ لازمی کرنا۔ واہ، ماشاءاللہ۔ تباہی نہیں پٹ تی، منٹ نہیں لایا یار۔ اکھ وی نہیں جھپکن دتی، ساریاں نوں ویکھن وی نہیں دتا وی چڑھیا کداں۔ ایہہ تاں ایمبر چڑھن نہیں دیندی کسے نوں۔ لو جی، اللہ خیر کرے گا۔ لو وی ازری نیازی آپے دیکھ لویں، ہیں۔ ہاں، ویکھ لیساں میں۔ لو جی، آ سویرے انشاءاللہ آپاں جیہڑے آ روڑے آ، ایتھوں صفائی کر دینی صبح۔ تے باقی روٹر وی وجی جاندا وا۔ صبح انشاءاللہ حامی ہوناں دی مکی وی لاؤنی آ۔ تے کیونکہ آپاں سارا کم جیہڑا وا رل مل کے کری دا، سو اس کر کے انشاءاللہ لگے گی اوہناں دی صبح مکی۔ تے باقی ویر بھرا کہندے سی 35-40 منٹاں دا ولاگ شوٹ کریا کرو، تے میری کوشش ہوندی اے کہ میں 35-40 منٹاں دا ہی شوٹ کراں، لیکن موسٹلی نا کم کار اج کل تہانوں پتہ تھوڑے جیہے مٹھے چلدے پئے آ، تاں کر کے نا ولاگ زیادہ لمبا نہیں ہو پا رہیا۔ سو انشاءاللہ کوشش کراں گے کہ کل نوں آپاں جیہڑا ولاگ آ 40 منٹاں دا ہی بنائیے۔ تے کل دے ولاگ دے وچ فیر اس طرح وی کراں گے نال کہ اک سیشن ایہہ رکھاں گے کہ میں نال دی نال نا کمنٹاں دے جواب وی نال کم کردے کردے دیندے چلاں گے۔ سویرے آہ وی کرنا وا، سویرے انشاءاللہ سیمنٹ وی کرنا اوہنوں۔ اج سیمنٹ ملیا نہیں، تہانوں پتہ وا جمعہ سی، فرائیڈے سی، اس کر کے آپاں سیمنٹ تے چونا وغیرہ نہیں لے کے آئے تے اوہ ماراں گے انشاءاللہ آپاں صبح۔ تے ہن سانوں دیو اجازتاں، ملدے آں صبح نویں ولاگ چ۔ آپدا بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا، دعاواں چ سانوں یاد رکھنا۔ دیو اجازتاں، رب راکھا۔